ڈھاکہ دے وچ ہون والے انتخابات ہن صرف اور صرف بنگلہ دیش دے اندرونی سیاست دا ایہہ معاملہ نہیں رہے، بلکہ ایہہ پورے جنوبی ایشیا دے طاقت دے توازن دا اک امتحان وی بندا جا رہیا ہے۔ شیخ حسینہ واجد دے اک طویل دور اقتدار دے خاتمے توں بعد بنگلہ دیش اک انتہائی حساس اور نازک موڑ دے اتے آ کے کھڑا ہو گیا۔ جیہڑی حسینہ واجد ہے، اوہ تاں بیٹھی ہے گودی دی جھولی دے وچ جا کے، جن نے آپدے بیانات دے ذریعے انتخابات دے اتے شکوک و شبہات پیدا کیتے ہے۔ بنگلہ دیش دی جیہڑی سمت ہے نا، ایہدے ہمسایہ ملک، خاص کر کے بھارت واسطے بڑا فیصلہ کن ہوئے گی۔ ایہہ جیہڑے انتخابات نیں، ایہناں دے اتے بڑی گہری نظر ہے بھارت دی۔ شیخ حسینہ واجد دے دور دے وچ نئی دہلی اور ڈھاکہ دے درمیان تعلقات بڑے ہی مضبوط سی۔ ہن جیہڑی قیادت آندی ہے، اوہناں دے درمیان اور بھارت دے درمیان جیہڑا نا اوہ دوری پیدا ہوندی ہے یا چین دے نال تعلقات مضبوط کردی ہے تے بھارت واسطے پرابلم شروع ہو گئی۔ اچھا، چین پہلے ہی بنگلہ دیش دے وچ آپدے انفراسٹرکچر اور دفاعی شراکت دے ذریعے آپدی جیہڑی موجودگی ہے، اوہنوں مزید مضبوط کردا پیا۔ جعلی خبراں، AI videos اور مبالغہ آرائی سوشل میڈیا دے اتے تیزی نال گردش کردا پیا اور بھارت دی مداخلت یا عدم مداخلت عالمی توجہ دا مرکز بن سکدی ہے۔ سوال ایہہ نہیں ہے کہ ڈھاکہ دے وچ کون آئے گا اور اقتدار سنبھالے گا، بلکہ سوال ایہہ ہے کہ جنوبی ایشیا دا اگلا پاور بیلنس جیہڑا ہے، اوہ کیہدی سمت ول جھکے گا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ ایہہ جدوں دا 2026 شروع ہویا ہے نا، پوری دنیا ہی جیہڑا نا اوہ اک وکھری قسم دی کشمکش دا شکار ہے، لیکن جیہڑا انڈیا ہے نا، اوہ مزید کشمکش دا شکار ہوندا جا رہیا 2026 دے وچ۔ اچھا، میں اج دے ولاگ چ گل کرنی ہے بنگلہ دیش دے وچ ہون والے الیکشن دے بارے وچ، جو کہ ڈھاکہ وچ ہو رہے نیں۔ سو اج دا ولاگ شروع کردے ہاں۔ ڈھاکہ دے وچ ہون والے انتخابات ہن صرف اور صرف بنگلہ دیش دے اندرونی سیاست دا ایہہ معاملہ نہیں رہے کہ صرف بنگلہ دیش دی سیاست ایہدے اتے منحصر نہیں، بلکہ ایہہ پورے جنوبی ایشیا دے طاقت دے توازن دا اک امتحان وی بندا جا رہیا ہے۔ کیونکہ تہانوں پتہ ہی ہے کہ شیخ حسینہ واجد دے اک طویل دور اقتدار دے خاتمے توں بعد بنگلہ دیش اک انتہائی حساس اور نازک موڑ دے اتے آ کے کھڑا ہو گیا۔ اور اوہ وی خود بھارت دے وچ موجود نیں۔ جیہڑی حسینہ واجد ہے، اوہ تاں بیٹھی ہے گودی دی جھولی دے وچ جا کے، جن نے آپدے بیانات دے ذریعے انتخابات دے اتے شکوک و شبہات پیدا کیتے ہے اور پیدا کردی وی پئی ہے۔ اوہدا موقف بڑے واضح ہے کہ انتخابات آزاد اور منصفانہ نہیں ہون گے۔ ایہدے کولے کوئی طلسماتی جیہڑا نا جادو ہیگا، جیہڑا اوہنوں پتہ ہے۔ اور جیہڑی نویں عبوری حکومت ہے، اوہدی کارکردگی، شفافیت جیہڑی ہیگی ہے، اوہ اینی نہیں ہیگی کہ اوہدے اتے پورا یقین کیتا جا سکے یا فیر اوہ معیار تے پورا اتر سکدی ہووے۔ لیکن اصل کہانی ایہہ ہے کہ جت توں بعد بنگلہ دیش دی جیہڑی سمت ہے نا، ایہدے ہمسایہ ملک، خاص کر کے بھارت واسطے بڑا فیصلہ کن ہوئے گی۔ تاں کر کے جیہڑے ایہہ ولاگ ہے نا اج دا، بڑا امپورٹنٹ ہے، کیونکہ بھارت دیاں بڑیاں نظراں بنگلہ دیش دے اتے جیہڑا نا اوہ جمیاں پئیاں۔ بھارت واسطے جیہڑے ایہہ انتخابات نیں، ایہہ صرف اور صرف محض کوئی سیاسی مشاہدے دا موقع نہیں ہیگا۔ تاں کر کے بھارت جیہڑا نا اوہ سلوٹیاں لیندا پیا، بلکہ ایہہ بھارت واسطے اوہدی اسٹریٹجک حفاظت اور علاقائی مفادات دا وی اک امتحان بندا جا رہیا ہے۔ ایہہ جیہڑے انتخابات نیں، ایہناں دے اتے بڑی گہری نظر ہے بھارت دی۔ شیخ حسینہ واجد دے دور دے وچ نئی دہلی اور ڈھاکہ دے درمیان تعلقات بڑے ہی مضبوط سی کہ کوئی توڑ ہی نہیں سکدا ایہناں دی جوڑی نوں۔ خاص کر کے سرحدی سیکیورٹی تعاون، تجارتی راستے جیہڑے نیں اور ایہدے نال نال بے شمار توانائی دے جیہڑے معاہدے نیں اور نالوں نال انفراسٹرکچر دے جیہڑے منصوبے نیں اوہ وی۔ اچھا، بھارت دی پالیسی کی رہی ہے؟ بھارت دی پالیسی ایہہ رہی ہے کہ بنگلہ دیش دے وچ جیہڑا نا استحکام قائم رہوے، اوتھے امن قائم رہوے، تاکہ مشرقی بھارت خاص کر کے، ہن مشرقی بھارت جیہڑا ہے نا اوہ وی پرابلم چ آئے گا۔ مشرقی بھارت خاص کر کے آسام ہو گیا یا مغربی بنگال ہو گیا، اوتھے داخلی سیاست اور معاشی ترقی کسے وی دباؤ چ نہ آوے اور نہ ہی متاثر ہووے۔ اچھا، اگر ہن نویں قیادت بھارت توں ایہہ فاصلے اختیار کر لیندی ہے، ہن جیہڑی قیادت آندی ہے، اوہناں دے درمیان اور بھارت دے درمیان جیہڑا نا اوہ دوری پیدا ہوندی ہے یا چین دے نال تعلقات مضبوط کردی ہے، تے بھارت واسطے پرابلم شروع ہو گئی۔ بھارت واسطے ایہہ صرف اور صرف فیر سیاسی چیلنج نہیں ہوئے گا۔ تاں کھٹکدی پئی اے ایہہ چیز، بلکہ بھارت واسطے ایہہ اک سٹریٹجک خطرہ وی بنے گا۔ اچھا، چین پہلے ہی بنگلہ دیش دے وچ آپدے انفراسٹرکچر اور دفاعی شراکت دے ذریعے آپدی جیہڑی موجودگی اے، اوہنوں مزید مضبوط کردا پیا۔ اچھا، بھارت دی ہن موجودہ سٹریٹجک جیہڑی پالیسی اے، اوہدے تن بڑے اہم پلرز نیں، اوہدے اک اہم تن ستون نیں۔ پہلا ہیگا سرحدی تحفظ۔ بھارت نے بارڈر گارڈ فورسز نوں تیار کر لیا اے، مشرقی سرحد دی نگرانی واسطے مضبوط کر لیا اے اور کسے وی غیر متوقع اقدام واسطے فوری طور تے ردعمل پلانز تیار وی کیتے ہوئے۔ دوسرا، ڈپلومیسی اور اقتصادی اثرات۔ نئی دہلی مسلسل بنگلہ دیش دی سیاسی جماعتاں دے نال تعلقات قائم رکھن دی کوشش کردا پیا اے۔ تجارتی پالیسیاں اور انفراسٹرکچر دے جیہڑے پراجیکٹس نیں، اوہناں دے ذریعے اثر و رسوخ نوں مزید ودھاؤندا پیا اے، تاکہ انتخابات توں بعد پیدا ہون والی کسے وی حکومت جیہڑا نا اوہ بھارت دے خلاف یا مخالف نہ ہووے۔ اچھا، تیسرا ہیگا علاقائی اتحاد اور سلامتی شراکت داری۔ بھارت نے آپدے علاقائی اثرات نوں مزید مستحکم رکھن واسطے خلیجی ممالک، خاص کر کے امریکہ اور جاپان دے نال دفاعی اور اقتصادی شراکت داری مزید ودھا دتی اے، تاکہ چین دی ودھدی ہوئی جیہڑی مداخلت اے، اوہدا توازن قائم رہ سکے۔ انتخابات توں پہلے سوشل میڈیا اور معلوماتی محاذ وی بھارت واسطے انتہائی اہم اے۔ جعلی خبراں، AI videos اور مبالغہ آرائی سوشل میڈیا دے اتے تیزی نال گردش کردا پیا اور بھارت دی مداخلت یا عدم مداخلت عالمی توجہ دا مرکز بن سکدی اے۔ بھارت دی حکمت عملی ایہہ اے کہ نہ صرف آپدی تصویر مثبت رکھے، بلکہ چین اور دیگر ممالک دی مداخلت نوں وی محدود کرے، تاکہ بنگلہ دیش دے وچ نویں حکومت بھارت دے نزدیک، نزدیک، نزدیک رہ سکے۔ اس واسطے نئی دہلی دے وچ انفارمیشن، مانیٹرنگ، ڈپلومیسی اور اقتصادی شراکت داری دے جیہڑے نا اوہ اقدامات تیار کردے پئے نیں، جو کہ انتخابات توں بعد ممکنہ بحران نوں گھٹ کرن گے۔ اصل کہانی اے کہ بنگلہ دیش ہن صرف اور صرف ڈھاکہ تک محدود معاملہ نہیں رہیا۔ ایہہ بھارت واسطے وی اک سٹریٹجک امتحان اے۔ ہر ووٹ دے پچھے بھارت دے مفادات، خطے دے وچ اوہدی سیاسی اور اقتصادی پوزیشن اور چین دے اثرات وی شامل نیں۔ بھارت دی ممکنہ تدابیر دے وچ شامل ہیگا مشرقی سرحد دے اتے فوری طور تے فوجی اور بارڈر سیکیورٹی دا تعین، چین دے اثرات نوں محدود کرن واسطے اقتصادی اور دفاعی منصوبے، بنگلہ دیش دے اندرونی سیاسی دھاریاں دے نال مسلسل ڈپلومیسی۔ بھارت چاہندا اے کہ انتخابات توں بعد بنگلہ دیش دے وچ کوئی ایسی حکومت نہ آوے جو کہ بھارت مخالف بیانیہ اپنائے اور ایہدے وجہ توں اک عالمی توجہ اور اقتصادی دباؤ اور ایہدے نال نال سفارتی تعلقات جیہڑے نیں، اوہدے اتے وی اک جیہڑی حکمت عملی اے، اوہدا حصہ اوہنوں بنان دی خواہش ظاہر کیتی جا رہی اے۔ اچھا، ایہہ جیہڑا الیکشن بیلٹ پیپر اے، ایہہ الیکشن بیلٹ پیپر توں زیادہ جغرافیائی اور طاقت دی اک جنگ دا مرکز اے۔ ہر ووٹ دے پچھے وڈیاں طاقتاں دی چھاپ محسوس کیتی جا رہی اے۔ سوال ایہہ نہیں اے کہ ڈھاکہ دے وچ کون آئے گا اور اقتدار سنبھالے گا، بلکہ سوال ایہہ اے کہ جنوبی ایشیا دا اگلا پاور بیلنس جیہڑا اے، اوہ کیہدی سمت ول جھکے گا۔ بھارت نے پہلے ہی آپدا دائرہ اور جیہڑا اثر اے، اوہ مستحکم کیتا ہویا اے۔ لگدا تاں ایہی پیا اے، لیکن ہے ایسا نہیں، ٹھیک اے؟ کیونکہ بھارت ہمیشہ جو سوچدا اے نا، اوہدے بالکل برعکس ہوندا اے۔ بھارت دی جیہڑی سیاست اے اور خطے دے وچ اوہدی جیہڑی سٹریٹجک پوزیشن اے اور جیہڑی جنوبی ایشیا دے وچ اک عالمی طاقتاں دے توازن دے اتے اک براہ راست اثر پان دی جیہڑی خواہش اے، اوہ خواہش ہی اے۔ ایہہ بڑا امپورٹنٹ اے، جیہڑے بنگلہ دیش دے الیکشنز نیں، اوہناں وچ کی ہوندا اے اور کی نہیں، ایہہ تاں اوہ الیکشنز دا جیہڑا رزلٹ اے، اوہ ہی طے کر سکدا اے۔ الیکشنز توں بعد بنگلہ دیش دے بارے چ آپاں اک ہور وی لاگ کراں گے، لیکن اودوں لئی اللہ نگہبان۔